کھڑے نیں پرانا کھوہ۔ مال تے گراریاں تے مال تے لوٹے تے گادھی مکمل کھڑی۔ لکڑ جیہڑی ہے نا، کئی ہزار سال پرانی ایہہ چیل بیار دی لکڑ ہے۔ تے ایندا سوراخ ہی تسی ویکھ رہے نیں پرانا جیہڑا نا عرصہ دراز توں پہلے۔ ایہہ کانجن دی لکڑ ہے، اینوں کانجن سددے نیں، جیہڑی ایہہ کھوہ دے اُتے ہوندی ہے۔ اس پاسوں پترا لا کے تے اوہنوں تھوڑا جیہا، ہن کہ خراب ہو گئی ہے، پترا لا کے قابو کیتا ہے ایہنے۔ بابے مستان شاہ دے دربار دے باہرلے پاسے بالکل مین دروازے دے نال پرانا کھوہ، مال، گراریاں تے ایہہ ہر چیز موجود ہے۔ ایہہ تسی کھوہ دے لوٹے ویہندے پئے نیں۔ پرانے زمانے چ ڈگیاں تے کھوہ واہندے ہن۔ بابا مستان شاہ دا مزار دی ساری زیر تعمیر ہے۔ کافی سارا وڈا پرانا پپل ہے۔ تقریباً 12، 1 the time ہو گیا تے مجھی بھائی ہوری لے کے آ گئے نیں نہر تے پانی پیواون واسطے۔ کئی پانی پی پی کے وچ بہہ گئیاں نیں، نہاندیاں پئیاں نیں تے کچھ جیہڑیاں ہن وچ اگے گھاہ چار رہیاں ہن۔ جی ویکھو نا، گرمی بڑی پیندی پئی ہے، حالانکہ جھڑ وی ہویا کھڑا ہے، ہوا وی چلی ہوئی، لیکن بڑی سخت گرمی۔ تے ایہہ مجھی جیہڑیاں نیں اک دوئے دے اُتے جیہڑا نا چڑھ کے۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ وقار بھنڈر صاحب دا میں اک اک پل دا احسان نہیں لاہ سکدا، جو میری اوہ محبت دی دلجوئی تے اوہ میرے نال پیار کر رہیا ہے تے میری سپورٹ کر رہیا ہے۔ مینوں اج وقار بھنڈر صاحب نے فون کیتا ہے بھئی ساڈا اک نا مشہور دربار ہے، اللہ دے ولی، اللہ دے بزرگ، تے اوہناں دے روضے دے، اوہناں دے مزار دے، دربار دے باہرلے پاسے اک پرانے زمانے دا کھوہ، جیہڑا ڈگیاں تے کھوہ واہندے ہن تے ساڈے وڈکے وڈیرے فصلاں کاشت کردے ہن۔ اس کھوہ دا ولاگ میں بنا کے تے اس بزرگ دا تہاڈی خدمت تے بھیجنا۔ آؤ چلیے۔ تے باقی دی داستان مکمل اوتھے میں تہانوں جا کے سناواں گا۔ بابا مستان شاہ دی نگری میں پہنچ آیا ہاں، جتھے اوہناں دا مزار ہے۔ تے باہرلے پاسے باہر بڑی وڈی بوہڑ لگی ہوئی ہے تے دربار دے اندر باہر اک بڑا وڈا پیپل ہے۔ من جیہڑا نا پکا بنایا ہویا ایہنے تے ایہہ لکڑ جیہڑی ہے نا کئی ہزار سال پرانی ایہہ چیل بیار دی لکڑ ہے۔ تے ایندا سوراخ ہی تسی ویکھ رہے نیں پرانا جیہڑا نا عرصہ دراز توں پہلے۔ ایہہ کانجن دی لکڑ ہے، اینوں کانجن سددے نیں، جیہڑی ایہہ کھوہ دے اُتے ہوندی ہے۔ اس پاسوں پترا لا کے تے اوہنوں تھوڑا جیہا، ہن کہ خراب ہو گئی ہے، پترا لا کے قابو کیتا ہے ایہنے۔ بابے مستان شاہ دے دربار دے باہرلے پاسے بالکل مین دروازے دے نال پرانا کھوہ، مال، گراریاں تے ایہہ ہر چیز موجود ہے۔ ایہہ تسی کھوہ دے لوٹے ویہندے پئے نیں۔ پرانے زمانے چ ڈگیاں تے کھوہ واہندے ہن۔ بالکل تھلے تک لوٹے جیہڑے نیں مکمل کھڑے نیں۔ دوواں سائیڈاں تے لوٹے بالکل مکمل کھڑے نیں، کھوہ پکا بدھا ہویا۔ ایہہ پرانی مال پئی اے تے پرانی جیہڑی ہے نا، ایہہ تسی لکڑ وی ویکھ رہے نیں پرانے زمانے دی جیہڑی کھوہاں دے اُتے ہوندیاں۔ مال تے گراری ایہہ مٹی دے وچ دبیاں گئیاں نیں۔ پرانے کھوہ جیہڑے ڈگیاں تے واہندے ہن، بابے مستان شاہ دا حالی تک ایہہ اوویں کھڑا ہے، کھوہ وی، لوٹے وی، مال وی۔ ایہہ تسی ویکھ رہے نیں کھوہ پکا ہن ویسے سک گیا ہے، لوٹے اوویں وچ لمکے کھڑے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں مال دے لوٹے جیہڑے نیں دوناں سائیڈاں توں تھلے تک کھڑے نیں مکمل۔ بابا مستان شاہ اللہ دا ولی اے، انہاں دے در تے، انہاں دے دوارے تے اسی آئے ہاں، حاضری دتی اے۔ تے بابا مستان شاہ دے دربار دے باہرلے پاسے بابا مستان شاہ دا بڑا مشہور و معروف پرانا کھوہ وی حالی تک موجود اے۔ نگری حضرت بابا مستان شاہ۔ دے دوارے تے آ پہنچے ہاں۔ بابا مستان شاہ دا مزار دی ساری زیر تعمیر ہے۔ کافی سارا وڈا پرانا پپل ہے مشرق والی سائیڈ تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت بابا مستان شاہ، سید جلال شاہ۔ ماشاءاللہ، بڑا اچا، بڑا ڈیزائناں دے وچ بن رہیا ہے ایہہ روضہ۔ مزار بابا مستان شاہ دا اساری جیہڑی ہے نا، زیر تعمیر ہے۔ اج میں وی ایتھے حاضری دیون آیا۔ کچھ میریاں منتاں جیہڑیاں ہن، حضرت بابا مستان شاہ دے صدقے اللہ دی ذات پاک نے قبول کیتیاں نیں تے میں حاضری دیون آیا۔ کچھ مکئیاں جیہڑیاں ہن نا، وڈھی گئیاں ہن تے کچھ مکئیاں کھڑیاں ہن، پچھیتیاں مکئیاں۔ تے مکئی دی فصل دی کٹائی جدوں مک جانی اے، اتوں جھونے دی تیاری شروع کردے پئے نیں۔ کچھ لوکاں نے پنیریاں گڈ لئیاں ہن، کچھ لوک گڈ رہے نیں۔ ایہہ ہاڑ دا مہینہ جا رہیا ہے، ہاڑ تے ساون دے وچ جھونے دی بجائی جیہڑی ہے نا، مکمل ہو جانی ہے۔ لہندے پنجاب دیاں راوی بریڈ دیاں مجھاں جیہڑیاں ہن، ایہہ کھیتاں دے وچ چر رہیاں نیں۔ اسی تہانوں وکھا رہے ہاں، ایہہ مکئی دیاں کھالیاں تے کافی سارا گھاہ جمیا ہویا ہوندا ہے۔ مکئی جتھوں وڈھی گئی ہے، اس توں بعد جیہڑی فصل لگنی ہے، اوہدی پنیری جیہڑی ہے نا، کاشت ہوئی پئی ہے۔ پنیری جم کے تقریباً 1.5، 2 انچ دی ہوئی پئی ہے۔ تقریباً 24، 25 دن دی پنیری ہووے تاں منجی لگنی شروع ہو جاندی۔ جھونا جیہڑا ہے نا، ایہہ ہن تقریباً 10 دن ہو گئے نیں ایہنوں بیجی نوں۔ تقریباً 10، 15 دناں توں بعد ایہہ ایسے جگہ تے ایتھوں پنیری پٹ کے تے ایہہ جھونا لانا شروع کر دیسن۔ ایہہ مجھیں جیہڑیاں ہن نا راوی بریڈ دیاں، دریائے راوی نوں لے کے بھائی ہوری جا رہے نیں چرائی تے۔ پچھے مکئی دیاں چھلیاں جیہڑیاں ہن نا، ایتھے آئے سکدیاں پئیاں نیں۔ کچھ لوکاں نے مکئیاں گاہ لئیاں نیں تے مکئی دی جیہڑی ہے نا چھلی، ایہہ بارش وچ نقصان ہوندا ایندا۔ دریائے راوی نوں ایہہ سڑک جاندی اے۔ ایہہ سڑک تے ایہہ بھائی ہوری مال جیہڑا ہے نا لے کے ہن جا رہے نیں چرائی کراون، کیوں جو دریائے راوی بڑیاں مکئیاں ہن، مکئیاں وڈھی گئیاں تے اتھے گھاہ جیہڑے نیں کافی سارے جمے ہوئے نیں تے انہاں گھاہ نوں چراون کن لئی جاندے نیں۔ انہاں دی پنیری ماشاءاللہ بڑی سرسبز لگ رہی ہے۔ ایہہ جھونے دی پنیری جیہڑی ہے نا، تقریباً ایہنوں 12 دن ہو گئے نیں تے ٹھیک 12 دناں بعد ایہہ اک تھروں پٹ کے پابند کاری جیہڑی ہے ایہدی دوسری طرف لاسن۔ ایہہ کھیت جیہڑے خالی ہوئے پئے نیں، جتھے مکئیاں وڈھی گئیاں نیں، ایتھوں پٹ کے لاسن۔ کچھ مکئیاں جیہڑیاں نیں کھڑیاں نیں، ایہہ وی وڈھی جانیاں نیں۔ اس توں بعد جھونا۔ لہندے پنجاب ساڈے گاؤں دے نالوں جیہڑا ہے نا، بالکل نیڑوں کر کے نہر ٹپدی ہے۔ تے نہر دے وچ 12، 1 the time ہو گیا ہے، گرمی کافی ساری پیندی پئی ہے تے مجھیں جیہڑیاں نا چر چر کے مکئی دیاں فصلاں دے کھیت ہے تے مکئیاں سکیاں، سنیاں، ساویاں کھا کھا کے تے ہن مجھیں جیہڑیاں نا تراریاں لے رہیاں، شکاٹے مار رہیاں۔ ایہہ تسی ویکھ رہے نے، کیلیاں تے کالیاں وچ ٹبیاں ہی ماردیاں پئیاں نے تے ٹھلیاں ہی ویندیاں نے، کئی ایں گھم رہیاں نے، کئی ایں نوں گھم رہیاں۔ بچہ جیہڑا نا نوا رہیا ہے۔ اک مجھ جیہڑی نا، اوہدے کول پچھنے آں بھئی اوہدی ڈھاک لتھی ہے۔ ہاں، اوتھے ڈگا سن نا۔ مجھیں ویکھو نا، گرمی بڑی پیندی پئی ہے، حالانکہ جھڑ وی ہویا کھڑا ہے، ہوا ہی چلی ہوئی، لیکن بڑی سخت گرمی۔ تے ایہہ مجھیں جیہڑیاں نا اک دوئے دے اتے جیہڑا نا چڑھ کے تے نظارے کر رہیاں نے، پانی دے وچ ٹھلدیاں پئیاں نے، تیردیاں پئیاں نے، نہاندیاں پئیاں نے، سکون آ گئے نے۔ کئی مجھیں وچ اکھیں نوٹ کے سوں گئیاں نے۔ اک مجھ پروں ٹھلی ہوندی، انہاں نوں اوتھے پانی بڑا ڈونگھا ہے۔ تے کافی سارے لوک جیہڑا ہے نا 12 وجے مجھاں نوں لے آندے نے نہر تے۔ اوہ اگاں مجھاں آ رہیاں نے، اوہ وی تہانوں اسی نیڑے ہو کے چل کے وکھانے آں۔ مجھاں وی اوتھے نہاون جاندیاں پئیاں نے اولے پتن تے۔ اک پتن پراں بنیا ہویا ہے، اک اراں بنیا ہویا ہے۔ ایویں طرح لوک جیہڑے ہن نا، کوئی دریا راوی تے لے جاسی، کوئی نہر تے لے آسی۔ کافی سارے لوک جیہڑے ہن نا، مجھاں نوں 12، 1 وجے پیواون لے آندے نے۔ ہور قادر، دریا تے نہیں لے گیا اج؟ جی، میں بہت شکر گزار ہاں اپنے پیارے بھائی وقار بھنڈر صاحب دا، جو ساڈے نال رابطہ کر کے ساڈی سپورٹ کر رہے نے تے ساڈی حمایت کر رہے نے، سانوں پرانیاں چیزاں دس رہے نے تے ساڈی جیہڑی دل دی خواہش ہے پوری ہو رہی ہے، کیوں جو اسی پورے لہندے پنجاب دی ثقافت وکھاؤن نوں جی کردا ہے۔ ایہہ اسی ولاگ بنا کے تہاڈے تک پہنچاؤن نوں جی کردا ہے۔ تسی ایویں ساڈے نال جڑے رہنا تے اج دا ولاگ کرنے آں ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔